السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ چا جی کمرے انشاءاللہ اندر مکمل ہو گئے تے ایزی کہ اے دیوار آ گئی تو پچھلی ایو کم لگا پیا انشاءاللہ کہ اس کمرے دا وی جڑا ہے وچ چھت وغیرہ تو ہو گیا سر وہ دیوار آ گئی تے اے باہر برامدہ رہ گیا اور انشاءاللہ مکمل ہو گئے پلستر مکمل ہویا پیا تے تھلے کوشش کرسا ائی تو پہلے نے تے تو بعد سارا کم شروع ہو دی چا جی انہاں کمرہ والا وی تے اودے انہاں والا وی تے گیٹ کھلا پیا چا جی اگو فی الحال اٹاں پیاں تو نے ایدے عید پڑھنے بھی کونے پڑھنے عید مسجد دے چین تے ویسے بھی راستہ ہی کھلا پیا آئی ساڈی ریت آئی پئی ہن بجری آنی پئی تے بعد انشاءاللہ مٹیریل اندر آوے سی